اج جناب تہاڈے نال زندگی نوں تبدیل کر دین والیاں کچھ گلاں کرنیاں نیں۔ انشاءاللہ تسی اگر اوہدے تے عمل کرو گے نا تے کامیاب۔ ایہہ جناب ہوائی جہاز دے وچ سفر کردے او تے ہوائی جہاز دا جیہڑا پائلٹ ہوندا، اوہنوں بالکل نہیں جاندے، لیکن اوہدے باوجود تسی بے فکر ہو کے تے اوہدے اتے سفر۔ السلام علیکم دوستو، کی حال چال ہے؟ ٹھیک ہو؟ میں جی تہاڈا دوست سلطان شیخ، پنجاب دے خوبصورت صنعتی شہر سیالکوٹ توں۔ اج جناب تہاڈے نال زندگی نوں تبدیل کر دین والیاں کچھ گلاں کرنیاں نیں۔ انشاءاللہ تسی اگر اوہدے تے عمل کرو گے نا تے کامیاب ہو جاؤ گے تے زندگی دے وچ پا لو گے سکون۔ زندگی ہو جائے گی جناب بالکل آسان۔ تے جیہڑیاں گلاں تہانوں دسنیاں نیں نا، اوہ شروع کرن توں پہلاں اک چھوٹا جیہا کم کرو۔ سب توں پہلاں میری ویڈیو نوں لائک، پیارا جیہا کمنٹ، ویڈیو نوں شیئر تے چینل نوں سبسکرائب کر لو۔ تے ویڈیو کرنے جی سٹارٹ۔ ایہہ جناب ہوائی جہاز دے وچ سفر کردے او تے ہوائی جہاز دا جیہڑا پائلٹ ہوندا، اوہنوں بالکل نہیں جاندے، لیکن اوہدے باوجود تسی بے فکر ہو کے تے اوہدے اتے سفر کر لیندے او۔ تہانوں اس چیز دا وی علم نہیں ہوندا کہ اسی جس جہاز دے وچ سفر کر رہے ہاں، ایہہ جہاز ٹھیک ہے یا نہیں ٹھیک، پائلٹ ایکسپرٹ ہے یا کہ ان ایکسپرٹ، لیکن سفر اسی کر لیندے۔ اس توں بعد جناب تسی پانی والے جہاز دے وچ سفر کردے ہو، لیکن تہانوں ذرا علم نہیں ہوندا کہ ایس دا جیہڑا کیپٹن ہے، اوہنوں ایہہ بحری جہاز چلانا آندا یا نہیں آندا، اوہنوں ایہدا تجربہ ہے وے یا نہیں ہے، لیکن بے فکر ہو کے تے اسی اوہدے چ سفر کر لیندے ہاں۔ اس توں بعد بس دے وچ اسی جدوں سفر کرنے ہاں تے سانوں بالکل آئیڈیا نہیں ہوندا، نہ اسی اوہدا کوئی سرٹیفکیٹ ویکھنے ہاں کہ کیا بندہ اچھا ڈرائیور ہے، کیا اسی اوہدا لائسنس ویکھنے ہاں کہ جناب ایہدا اینا تجربہ ہے تے ایہہ ڈرائیور بڑا اچھا ہے۔ لیکن اوہدے باوجود اسی بے فکر ہو کے تے بس دے وچ سوار ہو جاندے ہاں۔ اوہ سانوں جتھے مرضی حادثہ کر دے، جتھے مرضی جناب گڈی نوں جیہڑا نا تباہ و برباد کر دے، لیکن اسی بے فکر ہو کے تے گڈی دے وچ بہہ جاندے ہاں۔ ٹرین دے ڈرائیور نوں اسی نہیں جاندے، لیکن ٹرین دے وچ بے فکر ہو کے، بے غم ہو کے اسی بہہ جاندے ہاں۔ سانوں ایہہ وی نہیں پتہ ہوندا کہ ٹرین the driver جیہڑا وے، اوہ کتھے بیٹھا ہے، اوہدی موومنٹ کی ہے، اوہ سوندا ہے، اوہ جاگدا ہے، اوہ کی کر رہیا ہے، لیکن اسی ٹرین دے وچ سوار ہو جاندے ہاں۔ انشاءاللہ تسی میری گلاں دے نال ایگری کرو گے۔ کیا گلاں غلط تے نہیں ہے؟ جہاز دے وچ بے فکر ہو کے بہہ جاندے ہاں، بحری جہاز دے وچ بے فکر ہو کے بہہ جاندے ہاں، بس دے وچ بے فکر ہو کے بہہ جاندے ہاں، ٹرین دے وچ بے فکر ہو کے بہہ جاندے ہاں، حتیٰ کہ اسی اگر سمندر دے وچ کشتی دے اتے سوار ہوئیے، انجوائے کریے، تے اسی اوتھے وی بے فکر ہو کے بہہ جاندے۔ سانوں نہیں پتہ کہ ایہدا جیہڑا ملاح ہے، ایہہ انجان بندہ ہے یا کہ ایکسپرٹ بندہ ہے، لیکن اسی بہہ جاندے ہاں۔ جدوں پیاریو، اسی ایہناں ساریاں چیزاں نوں جاننے ہاں کہ اسی ایہناں لوکاں نوں نہیں جاندے تے اسی اوہناں تے اعتبار کرنے ہاں، تے فیر فکر کس گل دی ہے؟ فیر جیہڑی چیز نوں اسی جاننے ہاں کہ اس نظام نوں چلان والا صرف اوہ رب دی ذات ہے، تے فیر اسی بے فکر کیوں نہیں ہو جاندے؟ فیر ہنسی خوشی دے نال اسی زندگی کیوں نہیں گزاردے؟ سانوں ہر ویلے اس مالک دا شکر ادا کرنا چاہیدا وے کہ جس مالک نے سانوں پیدا کیتا، جس مالک نے سانوں ہر طرح دیاں نعمتاں عطا کیتیاں، جس مالک نے سانوں اکھاں عطا کیتیاں، جیہدے نال اسی بڑی خوبصورت دنیا دے نظارے جیہڑے نیں، اوہ اسی لینے ہاں۔ اس مالک نے سانوں اک کن عطا کیتے کہ جیہدے نال اسی ہر چیز نوں سننے ہاں، سمجھنے ہاں۔ مالک نے دماغ عطا کیتا جیہدے نال اسی سوچنے ہاں۔ اس مالک نے سانوں جناب دل، گردے، پھیپھڑے، کیہڑی کیہڑی چیز جیہڑی عطا نہیں اوہنے کیتی، تے ہر چیز اک توں ودھ کے اک ہے۔ تے اسی اس مالک دا کروڑہا مرتبہ وی اگر شکر ادا کریے تے اوہ وی کم ہے۔ تے ہر ویلے اس رب دی بارگاہ دے وچ جھکدے رہنا چاہیدا اے۔ ہمسایاں دے حقوق دی پاسداری کرنی چاہیدی اے۔ مسافراں دے حقوق دا خیال رکھنا چاہیدا اے۔ اپنے معاشرے نوں بڑا خوبصورت بنا کے رکھنا چاہیدا اے۔ اگر معاشرہ خوبصورت گہوارہ اے تے سمجھو کہ اساں انسان ہون دا حق جیہڑا اے اوہ ادا کر دتا اے۔ ایہہ معاشرے نوں کنے چلانا وے؟ ظاہر اے رب نے جتھے پیدا کیتا اے اوہناں لوکاں نے چلانا۔ تے اسی معاشرے دے اک ذمہ دار شہری ہون دا سانوں حق ادا کرنا چاہیدا اے۔ تے زندگی دے وچ بے فکر ہو کے اس مالک دا شکر ادا کرنا چاہیدا اے جنے سانوں ہر نعمت عطا کیتی۔ امید کراں گا جی تہانوں ساڈی اج دی ویڈیو لگی ہوئے گی چنگی۔ اگر ویڈیو لگے چنگی تے ویڈیو نوں اک لائک کر دینا، تے جیہڑے دوست میرے چینل تے نئے نیں اوہ جلدی جلدی میرے چینل نوں سبسکرائب کر دیو تاکہ آن والی ویڈیو دا نوٹیفکیشن تہانوں بروقت ملدا رہے۔ مینوں دیو اجازت، ہمیشہ خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔